السلام علیکم، کی حال چال جو؟ ہور ٹھیک ٹھاک جو جی؟ سب ودھیا۔ اچھا، اج آئے آں اسیں ڈیرے پٹھے وڈھن جی۔ تے پٹھے، بہترین پٹھے، جدوں پٹھیاں دی قلت ہوندی اے نا، اودوں ایتھے پٹھے بے بہا ہوئے ہوندے آ۔ ٹھیک آ، اج ساڈے نال تے اسیں وی اج وڈھنے آ پٹھے۔ پٹھے وڈھنے وی آ تے پاؤنے وی آ تے کھڑنے وی آ۔ آ جاؤ ساڈے نال۔ چاچے دی گل کر۔ آ جی ساڈے بزرگ صاحب نیں، چوہدری نذیر صاحب ایہناں دا نام آ۔ حاجی توں، میں غصے چ بڑا واں تے توں۔ بزرگ ساڈے غصے چ آ تے ساڈے نال پیار وی بڑا کردے نیں۔ تے ماشاءاللہ ویکھ لو، ایس عمر دے وچ وی کم دا زور کیتا تے سانوں ہڈ حرام آہندے آ۔ تے آ جاؤ ساڈے نال فیر۔ اسیں ہن وڈھنے آ پٹھے، ٹھیک آ، پٹھے وڈھنے۔ ویکھو لوسن نوں چیک کرو ذرا، ہے کہ ایہدا لوسن ایداں دا 12 مہینے والا وا، ساریاں دے پٹھے مک جاندے آ۔ ایتھے پٹھیاں دا ویکھو، ویکھو زور۔ آ ویکھو، وڈھن ڈئے نیں پٹھے، تے سانوں we order ہویا بئی پٹھے وڈھنے آ۔ آ لو جی، ایتھوں شروع کہندے کر لو۔ بیٹھا جاندا نہیں تے۔ بسم اللہ دی برکت۔ ویکھو، کم لگا 2-2، 3-3 فٹ دا لوسن۔ اوہ وڈا بوٹا ایتھوں وڈھ۔ چیک کرو، چیک کرو، پٹھیاں دے ویکھو۔ لوکاں دے ختم ہون ڈئے آ تے پورے جوبن چ چلن ڈئے آ۔ آہ وڈھ کے تے رگ پھڑ کے ہتھ دی کھا۔ توں وڈھ کے دے۔ آہ بنے دا ٹھیک آ نا۔ ویکھو کمال، آؤندے تھبیاں دے تھبے کہ نہیں؟ ڈھیری وکھا نال۔ ایداں ای آپاں واڈھی وی کرنی آ۔ سانوں بھاویں کلہ اک وڈھنا نہ پیا، ہرکا پورا زور آ۔ تتے بہت پھرن ڈئے آ۔ ایداں جے کہ میرے ویر بھرا نوں نہیں نا وڈھنے آؤندے تے ساڈے کول سکھ لو جاچاں، ساری عمر کم آؤن گیاں۔ ایہہ حاجی صاحب، پٹھے تے تسیں وڈھن ڈئے جو۔ ہاں جی۔ تے اکو واری اج وڈھ لینے مہینے پورے دے۔ جناب، محلے چ ہو گئی آ فوتگی۔ تے اوہ بھائی اوتھے بہنا وی آ تے جنازہ وی آ۔ تے مائی دا پتہ نہیں کیہڑے ٹائم اوہناں دفناؤنی آ۔ تے اوہ نہ اسیں پٹھے وڈھن آئیے، مگروں اعلان ہو جے۔ تے بھائی ایہہ کر کے کل دے پٹھے ایڈوانس ای وڈھ لین لگے آں۔ ٹھیک آ؟ صحیح ہو گیا۔ ہاں ہاں۔ تے دوسرا بھائی نہیں بولن ڈیا، پٹھے سکے وڈھی جان ڈیا۔ بھائی واہ کوئی نہیں، کدوں دے وڈھن ڈئے آ، اسیں ہن آؤن ڈئے آں۔ نہیں، ماشاءاللہ پٹھے دے ڈھیر ای وڈھ چھڈے آ۔ لین ای پوری لائی آ۔ ایہہ لگدی گل پورے مہینے دے سٹاک کر لئے جو۔ ہاں۔ لو جی، ہن اوہ وڈھدا وا، آپاں ہن پٹھے پاؤنے آں، کیونکہ آرڈر ہو گیا بئی پٹھے بھائی پاؤ۔ آ جاؤ بھائی۔ وی جی کرنا سوکھا کم آ؟ دھوڑاں پٹیاں جاندیاں نیں۔ وچ سرھوں سی تے سرھوں لئی آ وچوں وڈھ، ٹانڈے ٹونڈے جیہڑے نال نال کوئی وڈھ لئے آ، پٹ لئے آ۔ آہ ہن رہ گئے آ، کی ناں لیندے، مونگریاں دا بی۔ ایہہ وی ہن اللہ خیر کیتا پٹیا جانا۔ تے صفائی بالکل ہو گئی آ تے ہن آپاں پاؤن لگے آں پٹھے۔ آئے۔ ایہہ آ ویکھو، ایداں پاؤنے آ ندرے کر کے، تاکہ پنڈ بنھن چ نا مشکل نہ ہووے۔ دیکھو، 3 فٹ دا، 3 فٹ دا، 3، 3.5 فٹ دا بوٹا ہویا۔ ایڈا ایڈا موٹا بوٹا ہوندا۔ ٹھیک آ، ٹھیک اے۔ تے ویڈیو چنگی لگے تے لائک کرو تے شیئر کرو تے فالو وی کریا کرو تے چینل نوں سبسکرائب کرو تے دعاواں چ ویر نوں یاد رکھو۔ اللہ حافظ۔